حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سے یہ ملک کے شام گئے عیسائیاں ایک کو جملہ کا وہ کہ عمر آگے انہاں کے جیا فرما بھیڑاں بکریاں گئی چرے دا وہ ہے انہاں کے جیا فرما عمر کو آگو سارے سامنے روٹی کھاوے جیسا کو پتہ لگوے دی عمر بن خطاب کو فرمایا لاؤ دسترخوان لگ گیا عمر بن خطاب روٹی کھاون واسطے بیٹھ گئے توجہ کرائے ایک گوڑا لمبا کر بیٹھے ایک گوڑا کھڑا کر بیٹھے عمر بن خطاب روٹی کھاندے بیٹھے ایک کھاندی چاہ دیتے کچھ بندے کو بھورے تلے ڈھے پوندے رہندے روٹی دے ٹکڑے نکے نکے جوز حصے تلے ڈھے پوندے رہندے حضرت عمر بن خطاب تلو جوز چونتے ٹکڑے چونتے کھاندے بیٹھے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تے پاکو آپ دے جڑا گائیڈ مبصر بیٹھائی آپ دے کنے سرگوشی کرتے تھے 36 لاکھ مربع میل دا امیر المومنین وے تلو چونتے کھاندے بیٹھے وے عیسائیاں کی پاڑتے دیتے کھڑن کیا آکسن عمر بن خطاب اپنے مبصر دی طرف آنکھ چاہتے ڈیٹھا آپ نے فرمایا کیا عیسائیاں دے سامنے اج محمد دی سنت ہی چھوڑ دے سارے عیسائیاں کٹھے تھی آکھا عمر دے سامنے تلوار نیامی چنا کڑھائے وہ کہ وجہ کیا وہ کہ جڑا روٹی کھاندی جا دیتے نبی دی سنت نہیں چھوڑے دا میدان اچ محمد دے دشمنہ کو چھوڑے دے ملک لکھ دے ہو چا ملکی محمد دے اسی محمد بچے تھوڑے دے پیچھے ہو جاؤ بچے پیچھے ہو جاؤ لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون آمنت بالله صدق الله حجی مقدس محفل آقا کریم دے ذکر مبارک کے حوالے دینا انعقاد پذیر ہے اللہ جملہ منتظمین حضرات دے اہتمام کو قبول فرمائے جس مقصد نال محفل دا اہتمام کیتا گیا جائز نیک مقصد پورا فرما صحیح دے ذکر اقدس کی برکت دے نال خاندان دے جتنے پیارے جہان فانی کو چھوڑ کے ملک بقا دے راہی بن چکے ہیں اللہ سب کی بخشش و مغفرت فرما ذی قدر مقتدر ذویل احترام علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام اور حضرات ثناخان حضرات ائمہ مساجد آقا دے ذکر مبارک دی سماعت واسطے مختلف شعبہ زندگی تو وابستگان آقا کریم دی ذات پاک کے تمام سونے غلام اللہ کریم دی ذات پاک اسا سارے کو قرآن دا فہم عطا فرما دین دی سمجھ عطا فرما اللہ کریم دی ذات پاک مقدس کلام قرآن مجید فرقان حمید ہے انہاں لوگاں کو خطاب کیتے جنہاں دے پلے ایمان ہے اللہ دی ذات پاک نے کلام مجید ارشاد فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والو خالق کی ذات پاک نے فرمائے لوگو اگر صاحب ایمان لوگاں کو تساں دیکھنا چاہتے ہوئے اور میرے محبوب دے غلامہ کو تساں تکنا چاہتے ہوئے اور میرے محبوب دے غلامہ دا دیدار کرنا چاہتے ہوئے تو میرے محبوب دی امتی تو جڑا پہلا صاحب ایمان شخص ہے جن دے پلے ایمان ہے انہاں دا نام صدیق اکبر آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی غلامی دے اندر جڑی شخصیت نے سب تو پہلے غلامی رسول دا قلادہ گلے وچ پاتا اور سرکار دا کلمہ پڑھتے اعزاز حاصل کیتا تا تمام چیزاں کو پسے پشت رکھتے ہر چیزاں تو بچتے بندے دے دل تکبر ہی نہ ہوئے تے بندے دے دل ساڑ ہی نہ ہوئے نا تو بندہ صدیق اکبر سائیں دا نا گھندے ہچکچاہٹ محسوس نہیں ہوئے کرے بندے دے دل ٹھارک ہوندے بندے دے دل دے اندر نا اتنا ایمان آویں دے نا تے بندہ دا دل چاہندے کہ اسائیں میں پاکاں دے ذکر کریں دے رہوں تے شالا کریں میں رب دی رحمت رکھی یہ وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم تھی ذات پاک کو اللہ نے فرمایا کہ یہ میرے محبوب دے او غلام ہیں یہ میرے محبوب دے او برگزیدہ اصحاب ہیں کہ جنہوں نے میرے مصطفیٰ کریم دی غلامی دا حق ادا کی اور جنہوں دے پلے ایمان ہے اللہ کریم ذات پاک نے فرمایا یہ لوگ ہیں جڑے صاحب ایمان ہیں اور انہاں وچوں کون ہیں انہاں وچوں آقا کریم دی امت مبارکہ وچ جڑے پہلے ہن نا کلمہ پڑھن والے آقا کریم دی نبوت کو منن والے اور سرکار دی ذات پاک دی غلامی دا قلادہ گلے وچ پاون والے او مرداں وچوں پہلا مرد صدیق اکبر ہے سبحان اللہ اللہ اکبر کہندے وچوں مرداں وچوں سارے بولو چا کہندے وچوں مرداں وچوں پہلا جوان سیدنا صدیق اکبر ہے آقا کریم دی ذات پاک دا جے بالاں وچ پہلا کلمہ پڑھے نا انہاں دا نام مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حالات رضی اللہ تعالیٰ عنہ سے ذات پاک ہیں اور جنہاں غلاماں وچوں سب تو پہلے کلمہ پڑھے انہاں دا نام سیدنا حضرت زید ہیں اور جنہ بیبیاں وچوں سب تو پہلے کلمہ پڑھے انہاں دا نام ام المؤمنین
اما خدیجۃ الکبریٰ، اللہ اکبر۔ اور دیکھو نا، بی بی اوراں بھی کلمہ پڑھ گیدا، غلام بھی کلمہ پڑھ گیدا، بال بھی کلمہ پڑھ گیدا تے مرداں بھی کلمہ پڑھ گیدا۔ معاشرہ نا انہاں چار چیزاں دے تے نا مشتمل ہوندا، انہاں دے تے ایک مرد ہوندے، ایک بال ہوندے، ایک غلام ہوندے، ایک عورت ہوندی ہے۔ غلاماں وچوں حضرت زید سید نے کلمہ پڑھا، بڑی پیاری جہی بات ہے۔ قرآن مجید کا مطالعہ کروں نا یا قرآن مجید کو پڑھوں نا، بڑا لطف آندے، بڑا مزہ آندے۔ سارے آقا کریم دی ذات پاک دے قیامت تو نہیں جتنے غلام آسن نا، اللہ کریم دی ذات پاک انہاں دے تذکرے قرآن وچ کیتے ہیں، مگر واضح طور تے اللہ نے پورے محبوب دے غلام اصحاب وچوں جیندا نام اللہ سے قرآن وچ کیتے نا، وہ نبی دا صحابی حضرت زید۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ صرف ہینا صحابی رسول دا نام صرف قرآن مجید ہے، باقی دے تذکرے ہیں، باقیاں دیاں اللہ کریم دی پاک نے صفاتاں قرآن مجید وچ بیان کیتے ہیں، مگر واضح طور تے اللہ کریم دی پاک نے کہیں صحابی دا نام ہے نہیں۔ قرآن مجید ہے کہ اللہ دی پاک فرمائی لا تنصروا فقد ناصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ کریم دی پاک نے فرمایا محبوب جتنے بھی تواڈے غلام ہیں، تواڈی غلامی دا قلعہ گلے وچ پاون والے ہیں، محبوب تواڈے صحابی ہیں، ادھر ادھر کئی قسم کا کوئی شک کہ نہیں، یہ تواڈے اصحاب ہیں، تواڈے صحابی ہیں، پر محبوب انہاں سارے دے بارے تساں آکھو میرا صحابی ہے۔ جب صدیق اکبر دی واری آسی ول تساں نہ آکھو میں رب آدا تھا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ ہن دیکھو نا اللہ کریم دی پاک کلام مجید کیا دسنا چاہندے ہیں، خالق دی پاک نے فرمایا تمام دیاں گواہیاں صحابی دی تساں دیسو، تہاڈا صدیق اکبر ایڈا پیارا صحابی این دے ایمان دی گواہی میرا باپ۔ سبحان اللہ۔ ہن جے دے ایمان دی گواہی اللہ آپ دیوے اور جن دی صحابیت دی گواہی اللہ آپ دیوے، نہ اون دے ایمان ہونے چ شک ہے، نہ اون دے صحابی ہون۔ سبحان اللہ ہے جڑا اللہ کریم دی پاک کے مقدس کلام دے اندر کئی قسم دا کوئی شک کرے سی نا، اون دے بارے سارے علماء بڑا پیارا کرارا جواب دین، فرماؤں دے حلالی ہونے دی شک۔ ایمان اللہ دا جیت رہ گیا جڑا قرآن کو نہ منے، جڑا منڈو قرآن کوئی نہ منے، ہوٹ پر کہو چاہ قرآن کوئی نہ منے، انہوں کو ایمان اللہ آکھوں تو انہوں کو حلالی وہ جڑا لعنت قرآن کوئی نہیں منے، پلے کشا رہ گئی دنیا چاہیے ہی تا کتاب سچی ایسا ہی کوئی نہیں جے ساڑا ہی دوتے یقین پٹیج گیا رسات صحیح سکو دلائل کی تو مل سکو ثبوت کی تو مل سکو پروف کی تو مل سکو یہ دنیا بچ واحد ہی کا کتاب ہے قرآن، جنہیں بارے اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین۔ دنیا دی کئی چیزیں اگر وضاحت بولنا چاہتے ہیں قرآن، ہر چیز دی تفصیل قرآن ملتی، وضاحت قرآن ملتی، تفصیلہ قرآن ملتی، تذکرے قرآن ملتی کہ اللہ رب العزت ذات پاک کلام مجید کے اندر ارشاد فرمایا اے محبوب اپنے غلامہ دے بارے تساں آکھو میرا صحابی ہے۔ دیکھو نا اللہ دی ذات پاک، چلو میں ہولے ہولے کرتے ہیں آکھاں چاہ، اللہ نے فرمایا محبوب عمر سے دے بارے تساں آکھو میرا صحابی، عثمان سے دے بارے تساں آکھو میرا صحابی، علی سے دے بارے تساں آکھو میرا صحابی، حسن حسین دے بارے تساں آکھو میرا صحابی، سعد و سعید دے بارے تساں آکھو میرا صحابی۔ پر جلے صدیق اکبر دی واری آسی نا ول میں خدا دی ذات پاک آپ چا آدھا محمد اے توانا سا۔ تو اللہ رب العزت ذات پاک مقدس کلام قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا اے محبوب توڑے غلام ہیں، اے صاحب ایمان ہیں، انہاں دے پلے تا ایمان ہے۔ اور سیدنا حضرت ابوبکر صدیق نے سرکار دی ذات پاک دی غلامی دا قلعہ جڑا گلے وچ پتائی وہ قرآن مجید دی عین مطابق آپ نے کلمہ پڑھا، جویں قرآن آکھے صدیق اکبر کلمہ کیویں اللہ سے آکھے۔ اللہ دی ذات پاک فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ کریم ذات پاک نے فرمایا الذین او لوگ یؤمنون جڑے ایمان گھن این، ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ تحقیق، علماء اہل سنت۔ اللہ کریم ذات پاک نے فرمایا الذین کو لوگ یؤمنون جڑے ایمان گھن این اور ایمان گھن آسن بالغیب ان ڈٹھیاں چیزاں تو بھائیو کیمون الصلاۃ ولو نماز پڑھتے پن پڑھتے رس
نماز قائم کریں دے پہ نماز قائم کریں دے رہتے ہیں وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ آؤ میں خدا دیتے پاک انہاں دی والتری جی نشانی نے ساما چاہ اللہ کیا فرما جتنا کچھ میں خدا دیتے پاک انہاں کو رزق دے سا مال دے سا وہ مال کو جمع کہنا کرے سن يُنْفِقُون سبحان اللہ خرچ کریں دے بیٹے خرچ کریں دے سبحان اللہ اور مالا کو جمع کہیں نہیں کریں دے مالا جو تے کالے نانگ بنتے کہیں نہیں باندھے مالا کو کٹھا کہیں نہیں کریں دے سیوی نہیں لاگویں دی اللہ دیتی رکھ دے اللہ دی راہ دیتی اللہ رب العزت کی ذات پاک میں بعض چیزاں ایسی ہیں محبوب چیزاں وڈاواں نال مک ویندیاں دو چیزاں جڑیاں وڈاواں نال ود اللہ کیا فرمایا علم وداواں نال ود ویندے تے خیرات لنگر رزق وڈاواں نال ود قرآن این چیز دوتے نا مقالہ کیتیاں کرو میں اگر 1000 روپیہ کھلا چکر ہے تو مک ویندی ہیں میں کو جو اللہ کریم جاتے پاک نے 100 مان فصل جو دیتی ہے اگر مائی دے وچوں ول اشور چکڈھم تو 100 مانی چو 5 مان دا ول 95 مان بس اللہ فرمائے کہ اگر تیرے دماغ جیو کوئی رولا آ گئی نا ول کر دکھا پوری جتی اگر میری راہ چ دے سے نا ول دانے دانے دا متے کوئی حساب دے سا اللہ ول تمہیں کو کیویں رزق دے سے فرما من جا بالحسنۃ فلہ عشر امثالھا ول دی مثال میں تو ایک دے جے بدلے 10 نہ دیواں محمد رب ول اللہ دی اتفاقوں دی دلیل قرآن مجید میں دیتے ہیں اللہ جی نے ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم اللہ کریم اتفاق نے فرمایا ول اون دی دلیل ہے جی میں تو زمین چ دانا ساٹا نے دانے وچوں ایک بوٹا نکل دے ایک بوٹے چوں 7 لڑیاں نکل دیں ہر لڑی چ 100 دانا دینا واہ ایک دانا آیا میں اودے وچوں 700 دانا دیتے ہیں کوئی بھی آئی ہے جڑا ایہو جیاں تیرے تے کرم کرے اے تو ابال ہیں ورنہ میں خدا دی ذات پاک جی میں تے کو رزق دینا بھی یا کوئی جہان وچ تے کوئی میں کوئی کیا بات اللہ والے دی نبی سید غلامہ دی ایمان والے دی نشانی کیا ہے بالغیب ان ڈٹھے چیزاں کو منے سے جتنے آئے بیٹھے ہوئے ایک بات تارے کو پوچھنا چاہنا اللہ ہے سیر ہلاؤ اللہ ہے آنکھ نال ڈٹھے اللہ ہے آنکھ نال ڈٹھے اے دو بات اللہ ہے آنکھ نال ڈٹھے مننا کی نہیں ہی کو آدن آن ڈٹھا منی بیٹھے سبحان اللہ کیا اے بالغیب ہے ایہو لفظ ہے فرما دیکھن دا مطالبہ ہی نہ کرو کئی چیز دی تساں آرزو نہ رکھو صرف میری پاک بارگاہ چیو کچھ اللہ دی پاک بارگاہ چار کرو چاہ اللہ اگر تسا کو رزق دیتے ہی نا اسا تیری پاک بارگاہ خرچ کرے سو مگر اسا کو اگر ایمان دیتے دوال کیا کرے سو اللہ رب العزت کی ذات پاک نے کلام مجید کے اندر ارشاد فرمایا آپ نے فرمایا بالغیب خالق کی ذات پاک نے فرمایا تسا آن ڈٹھا میں کو منے دے آؤ تے میرے محمد دا کلمہ پڑھ دے سبحان اللہ آن ڈٹھا منے دے آؤ تے میرا کلمہ پڑھ دے اور جے آن ڈٹھا کلمہ پڑھے نا یہ دو والا آکھنا چاہنا ان جوان دا نا صدیق ہے سبحان اللہ پتہ چل گیا قرآن مجید دی این مطابق جے نبی دا کلمہ پڑھے وہ سیدنا حضرت ابو بکر صدیق اسائیں ذری ذری اپنے آپ کو خوش نصیب آنکھوں خدا دی قسم ہے اسائیں دیکھن دا مطالبہ کہنی سے کیتا ہی میں سن دے گئے تے رب تے محمد دا کلمہ پڑھے قرآن مجید دا مطالعہ کرو نا اللہ رب العزت کی ذات پاک فرما وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَىٰ بِالَّذِي هُوَ خَيْرٌ اللہ کریم ذات پاک نے فرمایا جلے بنی اسرائیل دی قوم دے سامنے موسیٰ علیہ السلام فرمایا آپ نے فرمایا میں کو اللہ کریم ذات پاک دا آخری میں کو نبی منو چا ول میرے اللہ دی ذات پاک کو منو چا ساری قوم کٹی تھی دی آخری ہونا کہ موسیٰ صحیح تو صحیح ٹھیک آ دے
وے پر ساڈا ایک مطالبہ ہی ہوتا منو چاہ فرمایا کیا آپ نے فرمایا ایویں کرو چا لان نصبرا علی طعام واحد فدع لنا ربک یخرج لنا پہلے تسا کو رب نے دی اکھ کو نال دیکھ سو تے ول تو اللہ کو منے سو آپ نے فرمایا تسا اللہ دی ذات پاک کو منے سو تے ول اللہ کی ذات پاک نے فرمایا موسی جی فرمایا بندے کیا دے بیٹھے فرمایا اللہ سی آدن پہلے اساں اللہ کو دیکھ سو تے ول اللہ دی ذات پاک فرمایا چلو ایویں کرو علی طعام انہاں کو کھواواں چاول من سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ انہاں کو کشا ہے کھواواں کھواؤں چاول من ویسے جڈن دا اللہ سی آکے نا انہاں کو کھواؤ چا کہ من ویسے ادا سارے ہن وہ فارمولا اپنائی بیٹھے وہ کہ کو ایک دفعہ مہمانی کھواؤ چا سبحان وال جیڑی گال ہی دے کول من ویندے آ تو جو محتاج تھی باتی من ایک دفعہ بکرا کھواؤ چا ول پکی سڑک بان وال بان رشوت بیٹھے وے ہن من گئے وے تسیں پر اسا مولوی کہنی نہ منے دے متاں تو تا کہ بھئی دے نہ کو دال ساگ کھواؤ چا دے والا تا من وے اتا مولوی مولوی دے لفظ پلس شولوی دا لفظ نہ آوے تھاڑا جملہ پورا نہیں تھیندا جی میں تساں ٹکر شکر جلے کہیں ویلے آسا تارے دیر تے پہنچ ہیں سے پیسے ول کو چاہ شاہ بھئی چاہ دا ٹھیک ہے شاہ کی دعا کوئی روٹی سوٹی روٹی دا ٹھیک ہے تے سوٹی مرے نہیں کہاں ایک لفظ ہوندے موضوع بھی ہوندے محمل سبحان موضوع ہوندے دا معنی ہوندے محمل ہوندے دا معنی کہنی ہوندا اے دنیا دے اندر جتنیاں بولیاں بولن والے ہیں جب تک موضوع لفظ نال محمل کہنا بولے سن انہاں دے جملہ پورا کہنا تھی قرآن جو واحد کلام ہی وے جتھا موضوع ہے محمل لفظ ہے ایک سبحان اللہ اے میرے اللہ دے قرآن دا اعجاز یہ میرے اللہ دے قرآن دی برکت سبحان اللہ سبحان اللہ انہاں کو آکھو اللہ تعالی جیڑی شے مرضیاں میں منگن میں خدا انہاں کو کھوا دے قرآن مجید دا مطالعہ کرو نا بڑی چاہساں دی اللہ کریم ذات پاک نے جلے فرمایا نا حضرت موسیٰ علیہ السلام فرمایا وہ کیڑی کیڑی شے یاد ہے انہاں کے سونا ایویں کرو من باقلھا وقصائھا وفومھا وعدسھا وبصلھا سبحان اللہ سبحان اللہ ہن آکھو دا ترجمہ کراں جا سبحان اللہ اللہ سائیں کو آکھو ساکوں سبزی چکھوا اللہ سائیں جو کو آکھو سکو ساگ چکھوا اللہ سائیں کو آکھو چا سکو ترکاریاں چکھواوے سکو وصل چکھواوے سکو تھوم چکھواوے جیڑی شے او منگ دے آئے دا اللہ دی ذات پاک دیندے آئے ایک بار موسیٰ علیہ السلام کو آدن موسیٰ سائیں ہر شے کھا دے تنگ تھی گئے اللہ سائیں کو آکھو ہن کو شے بھونی ہوئی تے دے وچا فرمایا تو منگو چا فرمایا اللہ سائیں کو آکھو ہن بٹیرے تے کھواوے چا اللہ دی ذات پاک فرمایا انہاں کو آکھو بٹیرے ونجن باغ ونجن جنگلاں جو پکڑا میں تے کھاوے او کہ اللہ سائیں کوئی نہ جویں اتنا ہر شے تیں بلا دے کھوائی دا کیا بات اللہ کریم ذات پاک فرمایا چلو انہاں کو کون ایو کو چکرن چاہیے تلو تھال چابا میں سرے کی تا دن مونگریاں ہن مونگری دا نا نہ رہی مونگری ہوندی ہے این پاکن بھاجی دے وچ آ ویندی ہے ہن پلیٹ این ایک جاندی کیا بات ہے بیچارہ کے آ شورا کی ٹھیک کیا وڈی جٹا دے چبلے کارا دے سیاڑے او پہلے برتن ہوندے ان اللہ دی قسم جیڑی شے رکھو کشے ماں ویندی آئی ہن برتن این ہیں کشے مان دی نہیں کشے رک دی نہیں تے جڈن برتن ڈھونگے ہن ہر شے ماں ویندی آئی تے پہلے سینے چ برتن ہی میں ہوندے ہن کہیں دی گال سن گی نا ایڈے کھوہ چ سٹیندے ہن ہن بانڈائی جو جائیں کہیں دے ہاتھ جی میں پلیٹ جو بھاجی نہیں رک دی دے ہاں چگا اے برتن نہیں بدلے بندہ بدلے آج ہی وقت ہی وے برتن بنو ہوئے پرانے ہوئے برتن ٹھیک ہی وے آج جلے برتن دی کوئی چس مس ہائے ہائے پہلے ہلے گالی ہوں دیا نا اللہ دی قسم ہے ساڑے بابی میں ہاں جو گال سٹے نا گال مچ بھی دیا ترک بھی دیا باہر نہیں نکل دی ہون اپنی کچھ تے او میں تے کڑا تھے نا ہوئی دی جڑی گال ہے باتی پرونی مین ہاڑی تک پرونی
سونی مہنا دیتا چھانی چی سوراخ پرونی چی سوراخ کوئی کہیں کو آکھن چوگا ہر بندہ داغی ہے کیڑا ہر بندہ عیبی ہے ہر بندہ نامکمل ہی اگر مکمل ذات ہے ہکا ذات ہے جندنا آمنہ دلال محمد مصطفیٰ جڑا عیباں تو ہی پاک جڑی ذات ہے عیب ہی کہ ہاں ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ انہیں کہا کو پلیٹ چاہ میں تھال چائے پلیٹ چائے اللہ سے میں روئنے کو میں چاہ باں ایڈو چاہ بیٹھے اللہ سے ایڈو بٹیرے چاہو اٹھائے ایڈو تتی ہوا جو بھونی دے آئے پک دے آئے پلیٹ رکھیں دے آئے میں یہ کوئی چاہ کو چاہ کھا میں اندہ تھا ہی ہون موہ چیڑے ماں وہ جلے پہلے سبزی کھاندے رہی ہے ول بھونی ہوئی چیزاں ول بٹیرے شٹیرے کھاندے رہی ہے گوشت ووشت کھاندے رہی ہے اللہ سے کو عرض کی اللہ ہن ہر شے نمک آلی تے مرچاں آلی تے مثالیں آلی شاید کھا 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 دے ہون تنگ تھی گیا ہیں وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّا وَالسَّلْوَا ہون کھوا حلوہ ہائے میں حلوے دا نا کی دے میں کئی ہاں دے ہاں طبیعت دلی تھئی ہون حلوہ چکھا اللہ دیاتے پاک فرمینا کو اگر میٹھی شاہ کھانا چاہتے ہیں نا یہ بڑے بڑے درخت کھڑے انہیں دے تلے سویرے سویرے جلے اٹھی جائیں بڑے بڑے برتن چا رکھ سن جھونا چلے سن ترنج بین ڈاسی کھانے ہر شاہ کھاؤ کی تو نہیں آپ فرمان وہاں کے ویس کول تم یا موسیٰ لن نؤمن لکا حتی نر اللہ جہرا ہر شاہ کھوائی بیٹھے آنکھ نال دیکھ سو وال منے رب لم یزل دی جاتے پاک دی پاک برگا دی موسیٰ سے یار کی دا اللہ با میں ہر شاہ کھوائی بیٹھے آدھیں پہلے دیکھ سو دے وال منے اللہ فرمائے آگ کی دے گا انہاں کہ جیا فرمائے تیری نہیں منی مولا میں دا صاحب کچھ کھوائی بیٹھا اور نہ منن ان کیا کرا اللہ دیتے پاک فرمائے تیری امت ہے ان لنگا ہے کا خیر امت آسیا نہ کھاون دا مطالبہ کرے تھی نہ دیکھن دا مطالبہ کرے سی میں سن دے ویسن میں کوئی منے دے ویسن محمد دا کلمہ ہی پڑھ قرآن مجید دی آیا مبارکہ ہے جنہیں بارے اللہ کریں گے پاک نے فرمایا بالغیب آن ڈٹا سودا کرے سن میرے یار سبحان اللہ کچھ ہے کہ دیکھ وہ پہلا جوان میں پہلے عرض کی تھے صدیق سبحان تو صدیق اکبر سرکار دیتے پاک دا کوئی معدب ہے کوئی ادب کریں گے بھلے سیدنا صدیق اکبر نے نبی سے کو دھی دیتی ہوئی ہے نبی دے ذات انہاں دے جماعت رہا یہ سنگ دے سو رہا پر ساری زندگی کرنا نبی دے سامنے اچت ہے نا جماعت رہے دے سامنے سو رہا اچھا نہیں بولیں دا ورگا والا ماں والا بھی مولا علی مشکل کشا شیر خدا تاجدار اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ سندھی ذات پاک فرمیندن بندے دے پیو ترائن انسان کے 3 باپ ہیں بندے دے کتنے پیو ہیں ایک ابا بولو چا ایک ابا ابا بولو چا ابے دنا ابا کیتا کرو ہن تے ملک صاحب آ دے ملک صاحب رین ملک دے بی جا پیو آدھے مرد ہیں کیا رومنے روموں سارے معاشرہ مک گئے برباد تھی باپ کو باپ نہیں آدھے ابے کو ابا نہیں آدھے باپے کو باپا نہیں آدھے ایسے یہ جو حاجی تھا ہر شے ویندی دا اصل دی طرف جیندہ بیجے ہو کوئی سڑے دی بھی ہون پیو کو بابے دا ہویا بابے کو آکے نا پاپا جانی بابا جانی دل بار میرا بابا سائیں آج وقتی میں بابے کو بابا سنو تواری اولادوں کو بابا سنے سی تو سائیں نہ کو نہ سنڈا کیا بھائی بیٹے ہوئے پر ہوں آلو ہیں گاج رہے ہیں ہون میرے در دیکھو بات تو ساؤں سارے پر ہیں میرے پر ہوں کیا بھائی بیٹے آلو وہائے آلو وچے سو گاجران اب بولو
आलू वहे वे आलू चेसो दा जेड़ा कुछ वहे सो वो कुछ चेसो आज जेड़ा कुछ पीऊ नाल तू अब तेरे नाल औलाद ही में टिट फार टैट जैसा करोगे वैसा क्या बात क्या बात वो लिखो वो पीऊ को लिखो भी बुढ़ा को ही लिखो ए इंदा शुमार की नहीं है ढेर सारे मुल्क पासपोर्ट बन चुके उन्हें पासपोर्ट उत्ते प्यूआ दे ना कहनी मावा दे ना भाई पाकिस्तानियों खुश नसीबी वे तब्दीली में बिल्ली ना थी ने रोले मोले बच्चे बदन पर शाला करे प्यू दा ना होवे विच मैं एक बेली को पूछा मैं कहवा तोने पासपोर्ट तो तेरी मां दा ना क्यों है प्यू दा ना क्यों कहनी वो के पीरा हिक्का गल दा मैं के हां आदे प्यू दा पता होवे तो लिखो क्या पता सा केदा नुतफा है सबको पता ही कहनी तो नहीं सही खैर हुए शाला करे बड़े बड़े रहो तुसा बड़े नाल सारी ठोक के बुजुर्गा नाल सारी शान है वरना तेरी दोस्ती से पहले मुझे कौन जानता था तेरे इश्क ने बनाया मेरी जिंदगी फसाना जब तक बिके न थे कोई पूछता न था बस तूने खरीद कर दुआ मंगा करो शाला करे बुजुर्ग वदे रामेन बड़े वदे रामेन बुढ़ड़ वदे रामेन इन्हां नाल सारी ठोक की वे हैंदा तोरे उते बोझ कडां टुरसी टिप के दे आथी ते मैं जरी सुखा रहा था ए टुर गए बख्त टुर वेसिया ए टुर गए दुआ दा दरवाजा बंद थी वेसिया कई नुकसान चवई खड़े हैं बोल नहीं से सकदे हुन जिगर फट देन के बंदे दे पियो कितियां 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 पहला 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 अब्बा बंदे दे पियो कितियां पहला दूजा उस्ताद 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 मैं को जट बंदा ही मजमे कोई गाल में को सिखा रहे में मेरा उस्ताद मौला अली सरकार फरमाते हैं जाए एक जुमला हिदायत दीते जाना अली दा उस्ताद उस्ताद दा कोई मकाम है अल्लामा इकबाल फरमाते हैं शेख मकतब है एक इमारत घर जिसकी सनअत है एक रूह है इंसानी पर पीर नसीरुद्दीन नसीर को पूछा गया पीर सही दुनिया च बाकी बे पीर हैं मगर अल्लाह करीम जाते पाक ने तो को इतनी इज्जत दी है ये तुम्हारे को सब कुछ किथुआ है पीर नसीर मिल्लत वद्दीन एक जुमला फरमाया फरमाया खुद से चलकर ये नहीं तर्ज सुखन आया है पाऊं उस्तादों के दाबे हैं तो ये फन आया है आगे उस्ताद और को शागिर्द और डर दे उस्ताद लग पवे शागिर्द तो और उस्ताद लग पवे शागिर्द खावे थी इनमें आदे अरे खावे थी एक गुहीरे तरह फूका बैठे ते लगना ही को पुट्ठा खल्ला है फूक शूक शेख सादी बई तरह बैठे फरमाते सादिया शिराजिया सबक मधे कमजातरा हाय हाय सादिया शिराजिया सबक मधे कमजातरा कम सात चू मुल्ला शुवद शिकवा कुना दुस्तादरा आ फरमा सादी शिराजी आया सादी शराजी कौन है ये मुल्तान जी पहली दफा आया है शायद सादी शराजी सुभान अल्लाह ते मुल्तान जी डिटो किले तो बड़े जवान सुते पे सुभान अल्लाह इदो बावदीन से सुते पे पर सुभान अल्लाह शाह रुकने आलम सुते पे इदो हाफिज जमाल से सुते पे पर शाह शमस तबरे से सुते पे इदो जवान दादा शेर शाह से सुते पे जवानी में जो रिठा वहां के चौके जवान मुल्तान जी वदन वहां के केड़ी गली दसो भाई केड़े किथा गए क्या बात वहां के सारे जवान वदन वहां के जिया आ फरमा बोल तो तोरे मुल्तान दा शान ऊंचा है वहां के हो किवे आ फरमा मुल्तान मां बजन्नत आला बिराबरस आहिस्ता पा बने के मलक सजदा मी कुनद लोगो जडन मुल्तान चवाए होले होले कदम चवाए मुल्तान दी सरजमीन दा कोई चप्पा ऐसा कहनी जिथा रब दे फरिश्ते सुभान अल्लाह
یہ وہ جوان ہے شیخ سادی، تو شیخ سادی وہ جوان ہے جنہیں لکھا ہے رسالہ جب تک بندہ نہ پڑھے اس وقت تک بندہ درس نظامی سے سبق شروع نہیں کرے گا. سادیہ شرازیہ سبق مدے آپ کیا فرماتے ہیں کریمہ ببخشائے بر حالمہ کہ ہستم اسیر کمند ہوا ندارم غیر از تو فریاد رس تو ہی سیارہ خطا بخش بس نگاہ دار مارا زیرہ خطا خطا در گزارو ثواب نما زبان تاں بود در دہاں جائے گیر ثناء محمد بود دل پذیر حبیب خدا اشرف انبیاء کے عرش مجیدش بود متقا سوار جہانگیر یکرام برا کے بگذشت از کسر نیلی روا 40 سال عمر عزیزت گزشت مساج تو از حال طفلی نگشت ہما با ہوا و ہوا ساختی دمے با مسالے نہ پرداختی انہا میں ترجمہ کیتا جا بڑے بڑے ہاں حلوے سے آپ نے فرمایا وہ سادی جی آپ نے فرمایا وہ جوان دے پترہ کیا لکھے آپ فرمایا کیا لکھے فرمایا 40 سال عمر عزیزت گزشت مساج تو از حال طفلی نگشت ہما با ہوا و ہوا ساختی دمے با مسالے نہ پرداختی مکن تکیا کے بر عمر نہ پائے دار مباش اے من از بازی روز کو آگ سو ہے پیر احمد رضا کدے آج تقریر ودا کرنے وہاں ٹیک ٹاک آلی سنی جو ٹیک ٹاک کر ودے وے سارے دیکھو بندے والی تقریر سنی چوہر میں کو خراب کی تھی ودن اللہ دی میرے پورے گھنٹی دی تقریر ہے چو ہاتھ چاہتے اتے سٹینے خدا خراب کرنے ایڈو ہی کپ دے میرے کو پوچھا تھا میں تو دساں ہاں جو ویرل تو لفظی جٹاں کوئی چلو مشہور تھے ودن نہیں آکھوں میں بندہ جٹ ہون جڑا مولوی نال مشہور تھی ہونا چاہے وہ تو مولوی نال لگ ویندے تے جڑا ہی میں مشہور نہ تھی ہونا چاہتا کون نہ چلے وا سال کو باہر کٹ دو دلے بن دے مشہور بڑے مرو دلے بن دے مشہور مشہور ہی میں تھی وہ جی میں میرے علی مشہور تھے مشہور ہی میں تھی وہ جی میں داتا علی عورتوں کو کٹتے باہو مشہور نہ پیا تھی میں ایک دلہ آدن ایک عربی دیوس آدن آقا دی ذات پاک فرمیندن جڑا دیوس ہے وہ جنتی خشبو ہی نہیں سیکھ سکتا عورت لکاون واسطے آئی ہے یا مشہوری واسطے آئی رکھنا ہی کو لکاتے آئی تائیں مشہور چکی خیال کرو سونے بڑھو نبی دیکھو کراڑ مشہور کریں کیونکہ کراڑ جو ہے ہندو جو ہے سکھ جو ہے پادری جو ہے عیسائی جو ہے ہر بلا کو ہر کوئی مشہور کرے پر ساکو شریعت ہے دی عورت 4 نام نال پکاری ویندی ہے اما دے نال عورت دھی دے نال عورت بہن دے نال عورت زال دے نال عورت اما دے قدمہ تلے بولو چاہو اما دے قدمہ تلے جنت بہن عزت دھی رحمت بیوی ادھا ایمان سبحان اللہ جڑے اتنے مقام گھنتے ہیں اساں کی کھاتے دے لائے والدی ابا استاد بھی استاد شالا کرے کہیں کو کہیں دے ہاتھ لگ ونجن کوئی استاد دے ہاتھ لگ ونجن مولا روم سرکار مثنوی شریف وچ حکایت لکھی بیٹھے آپ فرما دریا پیائی چلدا کیا دریا پیائی چلدا تے اون دے وچ کشتی ویندی آئی تردی تے کئی سامان چاہتے تے ویندی پئی پراں پتن دے پچاون تے دریا لایا کٹاؤ ڈھا چلائی او جڑے دریا ڈھا لائی اون دی ڈھا وچ درخت آ گیا چاہ دے مارا پانی چاہ دے ہن درخت بڈدا ویندے کشتی تردی ویندی درخت ڈیٹھا ہوں آگے کشتی میں دیا تردی ذات تا میری لکڑے کیا بات سبحان اللہ ذات ایندی لکڑے قوم میری لکڑے تے قوم ایندی لکڑے میں بڈدا میں نہ تے وہ تردی میں دی ایندی ٹرن دی کیا وجہ ہے میرے بڈن دی کیا وجہ ہے وہ آگے ہی سکی کو نہ پوچھا جا پہلے سکے نال سکے بولیں دے سبحان اللہ ان کو یہ کپڑے چارے پتا کر قدم قدم دے آزمائش ہیں میں جڑے سورے نال نہیں بولے دا میں کہ خیر ہے جن میری آن پانے بڑی کو نہیں بھیج چاچا میری جنے بیاں نال بول بیاں کو گکیا پا یہ دا تیرا دشمن ہے پیو دا جڑا بیرا ہے یہ دا تیرے چٹے دا رتا ہے
آقا فرمیندے جڑا رشتہ داراں نال تعلق تروڑے میری امت ہی چکا ہے نہیں، جڑا جوڑے وہ میری امت ہی چکا۔ وہ لاکھ پیا کرے تو نہ کر، کوئی کرے تو ہی کرے تو برابر تھی گیا۔ ایمان پلے کے لے نبی دی سیرت دا مطالعہ نہیں کیتا، نبی دا سچا چاچا نبی دا دشمن آئی صحیح دعا چ منگنا کھ نہ راویا، پر سرکار دی آتے پاک کو صحابہ نے آتے یا رسول اللہ باقی لوگ آتے کلمہ پڑھ دیں، چاچے دا کلمہ نہیں پڑھا، میرے آقا دی آتے پاک نے ایک وقت آسی آنکھ نال دکھائے غلام ہو سی زبان ہندی ہو سی کلمہ آمنہ دے لا رشتے تروڑے نہ کرو، رشتے جوڑے کرو۔ کشتی وہاں کا کیا دیں وہاں کے تو تردی کی میں بدی ہیں دے میں بڑھدا کی میں بدا وہاں کے تو لکڑنے وہاں کے مائیں لکڑنے دے تو ہی لکڑنے میں کوئی ترن دا ڈان دا ڈس چا وہاں کے ڈساں وہاں کے ہاں ہن 100 گز رسا تے گنڈ سرے دے توجہ نال سنا وہاں کے تے کو استاد ہاتھ کہیں نہیں لائے تے میں کو استاد ہاتھ چلا تیرا استاد کہیں نہیں تو ہوں بڑھدا ودے تے میرا استاد میں تو ہوں تردی ودی اگر ترن دا ڈان سیکھنا چاہنے نا کہیں استاد دے ہاتھ تے جا کوئی کم بغیر استاد دے نہیں ویتیندہ جے تو ود ونجو پال ونجو چلے ابا ہی استاد ہی ابا تے استاد ہی ابا تے ابا ہی ابا بھی ابا کیڑا ہے ہوئے ہوئے ہون طبیعت چیک کریں دا پیا تاکہ سورا سبحان اللہ سبحان اللہ سورا ہی ابا ہی تو آگا پیر آج کوئی دوا رشتہ کاٹ ہے وہ سورا ابا ہی اے مولا علی سیدہ قول مبارک سارا ابا کی میں وہ جگر دا ٹکڑا کپ تے دیتے سبحان اللہ جو تے میں بولا کھڑا اللہ دی قسم ہے کئی ہاں کلیجے بہرا ویندن پھٹ ویندن کیا دیتے ساکو بیٹی پلی پلائی اساں کیا دیتے حق مار کتنا ہے 13,000 سونے دا ریٹ کیا ہے 3.5 4 لاکھ 36,000 مول میں دا ریٹ ہی میں ہو گیا نا ہندوتے ایک حدیث مبارکہ ہے آقا دی ذات نزہت المجالس حضرت امام عبد الرحمن بن محمد عبد السلام 900 ہجری چ باب انتقال کیتے ہی نزہت المجالس دی میں روایت دیندا پیا نبی سے فرمینے میں تو کو ایک سبزی دسے نا سبحان اللہ سبحان اوندا مول اگر سونے دے بھائی تھی بنے تا ان کو گھن تے کھوائے پیدے دا نبی نے کہنی ہویا کر اللہ اکبر کہنا نا خدا خراب کرے اٹے دا مڑ دا ریٹ 4,000 اٹے دا ریٹ تے کنک دا اچھا 5 دے گیا کھڑے تے کنک 4,000 دیے من کنک 6,000 دا مل دے پی دا چلو من کوئی مہینہ کھاندہ کھانے ہیں صدقے دی انہیں پی دی سٹپڑی ہیں پی دی اوہ نوجوانوں نہ اپنے آپ کو خراب کرو آج کھا گھنسو جلے بڑھے تھی تو روسو باکسو آکسو احمد رضا سچا دائی یہودی توڑے کو او چیزاں کھسی ویندن جڑیاں توڑے صحت واسطے بہتر ہیں او چیزاں تو کو کھویں دے پن جڑی توڑی صحت واسطے مضر ہیں تو کو حالی نمی دی نمی شے لگی کھڑیے تو کو چت سے جلے بعد وچ باکسو ولے ہاتھ کو وقت اڑا باسو میں سبزی دا نہ گھندا کھڑا میں سبزی دا نہ گھنساں بس 5 منٹ رہ گئے میرے میری مجبوریاں ہیں تھوڑی لیٹ آن دی مجبوری ہے میرے ٹائم دی پابندی دی مجبوری 2 بجے کتنی بجے سڈاوے 2 بجے صدقے تھی ابال ہے یہ جڑی قوم 3 بجے آ گئے سمجھو جلتی آئی ہے ہاں یہ سرکس تے جلتی آئی نہ صحیح مار ونجو کڈا نہ دے جٹ پانی نہیں دیندا 5 منٹ
میرے پاس 10 منٹ بعد گنا ہے مرشد تو میرے پاس 10 منٹ بعد گنا والدہ پیراں کو ہیلکا کرنے دے پہ وے جے پیر بھانے چ ہیلکا تھی گیا ڈانڈے چکوے دی بانے دعا کرانا یاد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سارے تسا نبی دے غلام زندہ ماشاءاللہ اے تہاڈی محبت ہوندی میں کچھ بتاؤں دے میں ٹائم تھوڑا تو کو دینا گھنٹہ چوکھا ہوندا کیا بات اے جیسا شروع تھیندے ودے انہاں دے تہاڈی چس موک ویندے او جنے پیر کو ٹائم بدھاوے تسا انتظاری تکھی آگے کرو یار ابالے تے کرو یار چس نہیں آندی اللہ دی میں گال ادھوری کر دے کھڑے ہو نا چس نہیں آندی آقا دی ذات پاک میں سبزی دساں صحابہ نے عرض کیتا یا رسول اللہ دسو فرمایا میتھی سبحان اللہ سبحان اللہ کیا میتھی سچی بھائی زبان میتھی سبحان اللہ آقا فرمایا اگر ہندی متوں کو اہمیت دساں اور ہندی برکت دساں انو سونے دے بھائی اگر مہنگی تھی ونجے تساں گن کے کھاؤ سارے چور کھاندے ہیں کہڑا کھاندے برگر اے دور سوجا ہویا بڈو ٹھاکا تھیندے ایڈو ادے میں کو چھٹی دو میں گھر میں لڑن جو گئے اوے خوراکاں او کھاؤ جڑیاں رب رسول کھا دیاں اللہ دی قسم ہے خدا دی قسم ہے سارے حالات خراب تھی چکے ہیں حالات خراب تھی چکے ہیں میں ایک گال کریندا پیاں بھاویں کبڑی جائے ول بھاویں پوریو نہ سدائے میری مجبوری ہے میں حق دا جملہ آکھ دینا سارے وڈے صحت مند لوگ ایک گال پکائی ودن سویر دا کھانا شاہانہ کھاؤ دوپہر دی روٹی امیرانہ کھاؤ واہ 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 تے شام دی روٹی فقیرانہ کھاؤ کیا بات ہن ہوٹلاں دے وانجے کھائے رات کو رش سویرے خالی ایک بجے جو کھا دے سم دے روح نہیں کریں چنگے بھلے ڈاکٹر کو ون کے اپنی صحت چیک کروا 10 بجے دے بعد لب لبا کام کرنا تو جسم چھوڑ دیں دے مشہدے کو صحیح کٹواؤ تے تساں ہکلنا شروع کریں دے ہوں ویلے ہن ٹور بس ستے دے اڑے ہسپتال ہیں پہ صحت ہزار نعمتیں پتہ نہیں کتنی نعمتوں کا عادت ہے جملہ سونی صحت رکھو اپنی صحتی وے نماز اچھا سس صحتی وے تلاوت اچھا سس صحتی وے روزی اچھا سس صحتی وے کماون اچھا سس صحتی وے میلاد اچ آون دی چاس صحت ہی وے میلادا سنن دی چاس صحت کہے نہیں وے کوئی یار کہے نہیں سکھے دا ہر کوئی ہے دکھے دا آج اپنے کھاون اتے غور کرو اپنے پیون اتے غور کرو اپنے خورد نوش اتے غور کرو کھاؤ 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 جڑا کچھ کھاندے وے حلال کھاؤ ایویں کھاؤ جویں نبی کھا جیڑی شے کھاونا چاہندے وے کھاؤ ہوے حلال اے گل غور ہوے ٹھیک ہے نا بھائی اللہ چیز قرآن مجید فرمایا حلالن طیبا اللہ دی تے پاک فرمایا جڑا نہیں کھاونے حلال رزق جلے سامنے آونے رزق دی بے قدری نہ کیتا کرو چاول گیران تلے ڈھے پوے چاہ تے چون تے بسم اللہ پڑھتے کھادا کرو شیطان روپو سی رب دی رحمت واس پو خدا دی قسم ہے جلے رزق کھاتے واپس وینے جلے اساں واپس ٹوڑتے وینے کئی لقمے پیرا تلے روندیندے پے ہوندن لقمہ اللہ دی پاک برگے چار کے اللہ بے قدرے کو دیتا بھی اللہ دی تے پاک فرماندن وان تیری قدر ہی ہو جیاں کرے ساں تے کوئی چھکے دے ٹنگوا دے جے ساری زندگی کو کمواواں نہ تے میں کوئی محمد رہا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سے جلے ملک شام وچ گئے عیسائیاں ایک جملہ کا عمر آ گئے انہاں کے جیا فرمایا بھیڑاں بکریاں گئی چرے دا وہ ہے انہاں کے جیا فرمایا عمر کو آگو سارے سامنے روٹی کھاوے تے سب کو پتہ لگ وے دی عمر بن خطاب کو فرمایا لاؤ دسترخوان لگ گیا عمر بن خطاب روٹی کھاون واسطے بیٹھ گئے توجہ کرائے ایک گوڑا لمبا کر بیٹھے ایک گوڑا کھڑا کر بیٹھے عمر بن خطاب روٹی کھاندے بیٹھے ایک کھاندی چاہ دیتے کچھ بندے کو بھورے تلے ڈھے پوندے رہندے روٹی دے ٹکڑے نکے نکے جوز حصے تلے ڈھے پوندے رہندے حضرت عمر بن خطاب تلو جوز چون تے ٹکڑے چون تے کھاندے بیٹھے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تے پاکو آپ دے جڑا گائیڈ مبصر بیٹھائی آپ دے کنے سرگوشی کرتے تھے 36 لاکھ مربع میل دا امیر المومنین وے تلو چون تے کھاندے بیٹھے وے عیسائیاں کی پھاڑتے دے تے کھڑن کیا آکھسن عمر بن خطاب اپنے مبصر دی طرف آنکھ چاہتے دیٹھا آپ نے فرمایا کیا عیسائیاں دے سامنے اج محمد دی سنت ہی چھوڑ دے سارے عیسائیاں کٹھے تھی کیا کہا عمر دے سامنے تلوار نیامی چنا کڑھائے وہ کہ وجہ کیا وہاں کا جڑا روٹی کھاندی جا دیتے نبی دی سنت نہیں چھوڑے دا میدان اچ محمد دے دشمنہ کو چھوڑے دے ملک لکھ دے چاہ ملکی محمد دے اسے محمد